الحمد لله، الحمد لله على نعمائه الوافرة، والصلاة والسلام على سيدنا ومولانا محمد صلى الله تعالى عليه وسلم، المخصوص بكل فاخرة، وعلى آله وأصحابه ما دامت الدنيا والآخرة. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: اللهم إني أحبهما فأحبهما وأحب من يحبهما، أو كما قال النبي صلى الله تعالى عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. يا رسول الله انظر حالنا، يا رسول الله انظر حالنا، يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا. إننا في بحر غم مغرق، خذ بأيدينا سهل لنا أشكالنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ جیہڑے پڑھ سکدے ہو درود شریف پڑھ لو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين۔ اک واری ہور پڑھ لو، الصلاة والسلام عليك يا سيدي يا سيد الثقلين وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين رضي الله تعالى عنهما۔ کیسے بیاں ہو کیسے بیاں ہو، کیسے بیاں ہو، مجھ سے تیری شان یا حسین۔ کیسے بیاں ہو مجھ سے تیری شان یا حسین۔ زندہ باد۔ کیسے بیاں ہو مجھ سے تیری شان یا حسین۔ یا حسین، ساریاں حسینیاں نے آکھنا اے، باقی مصرع میں آپ پڑھنا واں۔ کیسے بیاں ہو مجھ سے تیری شان۔ دعوت میری صرف حسینی نوں وے۔ کیسے بیاں ہو مجھ سے تیری شان۔ سیخ دے اتے مکھن جماؤنا ایہہ ڈاڈھا اوکھا کم اے، بچڑے دے کے دین بچاؤنا ایہہ سخی حسین دا کم اے۔ پھر سانوں اقرار کرنا چاہیدا اے، کیسے بیاں ہو مجھ سے تیری شان۔ سب پڑھو، سب پڑھو۔ کیسے بیاں ہو مجھ سے تیری شان۔ امت نوں وسا چھڈیا امت دیاں امیراں نے، لوکو ایہہ دین بچا چھڈیا زینب دیاں ویراں نے۔ پھر سانوں پڑھنا چاہیدا اے، کیسے بیاں ہو مجھ سے۔ تیری شان۔ شاہ است حسین بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سر داد ناداد، دست در دست یزید، حقا کہ بنا لا الہ است حسین۔ لوکو کیسے بیاں ہو مجھ سے تیری شان۔ جیہڑا اج ایس ویلے یا حسین وی نہ آکھ سکے، ایہی تے ساڈا تے بیلیاں دا فرق اے۔ اسی ہائے حسین نہیں آہندے، اسی آہنے آں واہ حسین تے یا حسین۔ ہائے والے تے ہے ہی نہیں۔ ہائے تے تاں ہوندا جو آہندے ہائے لٹے گئے، مر گئے، ککھ نہیں رہیا۔ نہ، انہاں سارا کجھ دے کے آکھیا، یا اللہ، جو ہے سی اپنے پلیوں تے کوئی نہیں دتا، جو توں دتا اوہ تینوں دے چھڑیا جی۔ اس واسطے بخل نہ کرو، بخل نہ کرو۔ میری طبیعت لگ جانی اے تہاڈے نال، تے فیر تسی سندے جاؤ تے میں پڑھدا جاواں۔ کیسے بیاں ہو مجھ سے تیری شان۔ ماشاءاللہ۔ کیسے بیاں ہو مجھ سے تیری شان۔ ایہدے نال دا ریلیٹڈ مصرع سنیا جے۔ کیسے بیاں ہو مجھ سے تیری شان یا حسین، کیسے بیاں ہو مجھ سے تیری شان یا حسین۔ تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین۔ کون سمجھے گا اس گل نوں جی؟ تسکین مصطفیٰ ہے فاطمہ جی۔ ابا جی حکم فرمایا، تیری گودی وچ حسین روندا اے، اینوں رون نہ دیا کر۔ جدوں ایہہ روندا اے میری طبیعت پریشان ہوندی اے۔ تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین۔ اگر ہن تک میری کوئی گل سمجھ نہیں آئی تے اینوں سمجھ لو، ایہہ ساریاں واسطے آسان اے، سمجھ آ جائے گی۔ کر کے دکھائے تو کوئی نیزے کی نوک پر، کر کے دکھائے تو کوئی نیزے کی نوک پر، تیری طرح تلاوت قرآن یا حسین۔ پڑھ لو ذرا سارا جملہ مل کے۔ تیری طرح تلاوت قرآن یا حسین، تیری طرح تلاوت قرآن یا حسین۔ اور قبلہ مفتی صاحب، یہ آپ سمجھیں گے انشاءاللہ اس بات کو۔ میرے کو ان پڑھ بندہ ہو سکدا اے اوہدے اتوں دی لنگھ جائے، لیکن علماء سمجھیں گے اس کو۔ آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ کا، کیا شان ہے آپ کے خون کی۔ تیرے لہو کی دھار سے، ہر سمجھدے ہو نا؟ پانی روڑھیے، گلاس توں لے کے یا جگ توں لے کے زمین تک جیہڑی اوہ دھار بجھدی اے نا، ایہنوں آہندے نیں دھار۔ جدوں تلوار لگی سی، خنجر لگا سی، خون دے قطرے گردے سن۔ ہائے، ہائے، ہائے۔ تیرے لہو کی دھار سے پائے گا روشنی ہر آنے والے دور کا انسان، یا حسین، ہر آنے والے دور کا انسان، یا حسین، تسکین مصطفیٰ ہے تیری جان، یا حسین۔ انتہائی عزت، تکریم اور وقار دے لائق میری جماعت دے جید اور مستند علماء کرام، جناب قبلہ مفتی صاحب، دیگر علماء حقہ، اللہ تعالیٰ میری جماعت دے ہر عالم دین دی خیر فرمائے، انہاں دے علم و فضل، فیوض و برکات اندر لافانی برکتاں عطا فرمائے، اور سانوں اللہ تعالیٰ اپنے علماء دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ معزز اور محترم بزرگو، عزیزو، دوستو اور نوجوان ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ اج دا ایہہ مقدس اور بابرکت پروگرام نواب کربلا، سلطان کربلا، شاہ سوار کربلا، شہنشاہ کربلا، مظلوم کربلا، راکب دوش مصطفیٰ، جگر گوشۂ سیدنا علی المرتضیٰ، نور نظر سیدہ طیبہ طاہرہ فاطمۃ الزہرا، برادر حسن مجتبیٰ، شہزادۂ گلگوں قبا، امام الشہداء سیدنا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے دیگر شہداء ساتھی رضوان اللہ تعالیٰ اجمعین اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے پاک، طیب تے طاہر صحابہ رضی اللہ تعالیٰ عنہم اجمعین دی یاد اندر انعقاد پذیر ہے۔ ساڈی خوش بختی اور بلند اقبالی ایہہ وے کہ اسی اہل سنت و جماعت ہاں۔ الحمدللہ۔ رافضی بننا بڑا سوکھا ہے، خارجی بننا بڑا سوکھا ہے، سنی بننا بڑا اوکھا ہے۔ تے میں صحیح کہہ رہیا؟ چونکہ ساڈے عقیدے وچ کجھ پوائنٹ ایسے آؤندے نیں جتھے آ کے یا بندہ فیر ایدھر نوں ٹر جاندا یا ایدھر ٹر جاندا۔ تے کسے دی نگاہ کرم رہوے تے بندہ ترازو وچ تلیا رہندا ہے، پکا تے ٹھکا سنی بن کے رہندا ہے۔ فیر جھکھڑ چل جان، آندھیاں آ جان، طوفان باد و باراں ہووے، بارشاں ہو جان، سیلاب آ جان، آندھیاں چلن، اوہدے عقیدے تے فرق نہیں پیندا۔ کیوں؟ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے گی جسے روشن خدا کرے۔ اللہ اکبر۔ یا۔ نعرۂ تحقیق وی تسی لاؤ۔ زندہ باد۔ اینا ستھرا عقیدہ کہ جنہاں نوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان فیض ترجمان وچوں آپ ارشاد فرمایا ہے، هم أهل السنة والجماعة۔ وہ جو ناجی گروہ ہے نا، نجات پانے والا، وہ اہل سنت و جماعت ہیں۔ قالوا، صحابہ کرام نے عرض کیا، من هم؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ لوگ ہیں کون؟ فرمایا، ما أنا عليه وأصحابي، جو میرے طریقے پر ہوگا وہ اور صحابہ جو تمہارے طریقے پر ہوگا۔ اس حدیث کو پڑھنا ہو تو احیاء العلوم، حجۃ الاسلام امام غزالی رحمۃ اللہ تعالیٰ علیہ، جلد نمبر 2 کے اندر مل جائے گی۔ اور امام عراقی رحمۃ اللہ علیہ تخریج کرتے ہوئے نیچے لکھتے ہیں، فرماتے ہیں، أسانيدها جياد، اس حدیث کی ساری سندیں جید ہیں، پختہ ہیں، عمدہ ہیں، ضعیف نہیں ہے، من گھڑت نہیں ہے۔ ہن ساڈا وعدہ کی ہے؟ وعدہ ساڈا ایہہ وے، اسی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھرانے نال وی پیار کرنے آں، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ نال وی پیار کرنے آں۔ ایہہ ڈبل موضوع میرے ذمے میں بھائی، تو میں دوواں نوں انج کر کے نبھا جانا اے۔ تے بس ہن تھوڑی دیر وچ تہانوں ویہلیاں کر دینا انشاءاللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اہل بیت، جدوں گھرانیاں دا ذکر ہوئے نا، ایتھے آ کے بندے پھسلدے جے میں لگا گل کرن۔ ایتھوں آ کے یا رافضی ہو جان گے یا خارجی ہو جان گے۔ اس پوائنٹ اتے آ کے جدوں گھرانے دی گل ہووے، میرے آقا صلی اللہ علیہ وسلم دا گھرانہ سب توں افضل تے اعلیٰ ہے۔ ذرا سارے بولو، سارے بولو، سارے بولو۔ میں شروع وچ آکھیا سی نواب کربلا، تہاڈا کم سی کہ اک واری ہوکا دینا سبحان اللہ دا۔ میں اودوں برداشت کر گیا تہاڈا، لیکن ہن نہیں کرنا۔ ہن نہیں تہاڈا سبحان اللہ ڈھلا تے بالکل وارا ہی نہیں کھانا ہن، کیونکہ عقیدے دی گل ہے۔ اگر ہووے گل گھرانیاں دی کہ گھرانہ کیہدا افضل ہے، تو رب کعبہ دی قسم، گھرانہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا افضل ہے۔ گھرانہ کیہدا افضل ہے؟ یہ ہے عقیدہ اہل سنت۔ گھرانہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا افضل ہے۔ اس گھرانے دے اندر سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ بھی ہے نے۔ اس گھرانے دے اندر سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا بھی ہے نے۔ اس گھرانے دے اندر مولا حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ بھی ہے نے۔ اسے گھرانے دے اندر امام الشہداء سیدنا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی ہے نے۔ جدوں گل آئے گھرانے دی، پھر گھرانہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سب توں افضل تے اعلیٰ ہے۔ تے جدوں گل آئے انہاں ساری شخصیات دے اندر افضل تے اعلیٰ کون ہے، پھر گل آئے گی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم توں بعد، سارے رسولاں توں بعد، سارے نبیاں توں بعد جیہڑی بالتحقیق ذات افضل ہے، اوہ اے خلیفہ بلا فاصل، رازدار مصطفیٰ، غم گسار مصطفیٰ، یار غار مصطفیٰ اور اج یار مزار مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ ہاں۔ یا رسول اللہ، یہ پنکھا بند کر دیں، یہ پنکھا بند کر دیں۔ زندہ باد۔ کوئی ساتھی یہ پنکھا بند کر دے، یہ والا۔ جی۔ بات سمجھ آ رہی ہے؟ جب گھرانے کی بات ہوگی تو گھرانہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سب سے افضل ہے۔ جب پرسنالٹی، شخصیت کی بات ہوگی تو پھر کون افضل ہے؟ یہی سنیت ہے۔ اس توں باہر جیہڑا ہے، اوہ سنیت نہیں ہے۔ اور میں دسیا بھئی اودھر وی جانا سوکھا جے، ایدھر وی جانا سوکھا جے، ترازو اتے تلیاں رہنا بڑا اوکھا جے۔ یہ اتھینٹک عقیدہ ہے اہل سنت و جماعت کا۔ اور میں حلفیہ بیان دیتا ہوں، رب کعبہ کی قسم اٹھا کے کہہ رہا ہوں کہ لوگو، ایسے دوسروں کے ہتھے نہ چڑھ جایا کرو، پہلے رابطہ تو کیا کرو، پہلے اپنے من میں کوئی عشق کا چراغ تو جلایا کرو، پہلے کوئی کسی عالم دین سے روشنی تو لے لیا کرو کہ مسئلہ یہ ہے، جواب کیا ہے۔ تو پھر نہ سمجھ آئے تو مرضی تمہاری ہوگی، کوئی ٹھونس تو نہیں سکتا اپنی بات کو، لیکن سمجھ تو لیا کرو کچھ۔ انھے واہ نہ چل پیا کرو، جنھے انگلی لایا اوہدے نال ٹر پئے، نہیں۔ عقیدے اپنے کو اپناؤ، اس پہ پختہ رہو اور دعا کیا کرو، أمتنا على السنة والجماعة، یا اللہ جب ہماری موت آئے عقیدہ اہل سنت و جماعت پہ آئے۔ اور میں آپ کو ایک اور بات کہتا ہوں، جو نبی کریم صلی اللہ علیہ وسلم کا پکا اور ٹھکا غلام ہے نا، وہ سنیت سے آگے پیچھے جاتا ہی نہیں ہے۔ اوہدی وجہ، ساڈے ویہڑے بے ادبی کوئی نہیں۔ اسی تے آقا صلی اللہ علیہ وسلم دی نعلین شریف ہوئے نا، اوہنوں وی نعلین شریف آہنے آں، بڑے پیار نال، بڑے ادب نال۔ جیہڑا عصا سرکار پھڑیا، اوہنوں اسی عصا شریف آہنے آں جی۔ تے اسی ایہہ نہیں کدی آکھیا سرکار دیاں بیویاں، اسی آہنے آں ازواج مطہرات، کیونکہ نسبت جو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے نال ہے۔ تے میرا تے ایہہ وی دل نہیں کردا ہوندا میں بار بار فاطمہ، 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 فاطمہ آکھاں۔ میں نا، آکھیا کرو سیدہ کائنات، آکھیا کرو۔ اسی اپنیاں دھیاں دے ناں لینے آں جی، چوک وچ کھلو کے، چوراہیاں وچ کھلو کے کدی اپنیاں بیٹیاں دا ناں لیا؟ جے کوئی لے تے اوہنوں آہنے آں، بھائی میری بیٹی ہے، تینوں کی؟ سمجھانے کے لیے ایک دفعہ کہہ دینا کافی ہوتا ہے کہ میں سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہا کی بات کر رہا ہوں، لیکن بار بار یہ نہ کہو، نام نہ لو، کہا کرو سیدہ کائنات۔ القابات سے ذکر کیا کرو، سیدہ، طیبہ، طاہرہ، عابدہ، زاہدہ، راکعہ، ساجدہ، نیرہ، منورہ، قائمہ، صائمہ۔ کہا کرو ملکہ فردوس بریں، کہا کرو شہزادہ گلگوں قبا کی اماں جان، کہا کرو لخت جگر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، یہ کہا کرو۔ بار بار نام نہ لیا کرو۔ جب ہم اپنی بیٹی کا نام اتنا گوارا نہیں کرتے تو پھر نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی باحیا بیٹی، شرم و حیا کی تاجدار بیٹی، بار بار ان کا نام لیں ہم چوکوں میں آ کر، پھر یہ ہمیں جچتا نہیں ہے۔ کیوں؟ ہم عاشق ہیں اور عشق کی ریت ذرا تھوڑی سی وکھری ہوتی ہے، نرالی ہوتی ہے، جداگانہ ہوتی ہے۔ پتہ نہیں تہانوں گل چنگی لگے یا نہ لگے، لیکن جو میرے من وچ سی میں تہانوں کہہ چھڈیا۔ سویرے متے سارے تسی رضوی صاحب دے دوالے ہو جاؤ۔ ایہہ کی مسئلہ سنوا تا سانوں؟ بار بار نام نہ لیا کرو، القابات ذکر کیا کرو، سیدہ کہا کرو، خاتون جنت کہا کرو، سیدہ کائنات کہا کرو، یہ کہا کرو، سب کو پتہ چل جاتا ہے کہ کس ہستی کا ذکر ہو۔ جی، نام لینا ہے تو بار بار کہا کرو علی المرتضیٰ، یہ نام لیا کرو، کہا کرو امام حسن مجتبیٰ، کہا کرو امام حسین، کہا کرو حضرت سیدنا ابو بکر صدیق، کہا کرو حضرت فاروق اعظم، کہا کرو حضرت عثمان غنی، کہنا ہو تو کہا کرو بار بار عاشق مصطفیٰ حضرت بلال حبشی، یہ کہا کرو۔ جو زبان پہ نام جچتے ہیں وہ لیا کرو۔ اس طرح شہزادیوں کے نام اس طرح بار بار نہ جچا کرو۔ اتنا جپتے ہم بار بار۔ ہاں، کہیں کوئی مصرع پڑھنا پڑ جائے، کہیں کوئی شعر ہو جو شاعر نے لکھا ہو، اس میں بھی تھوڑی احتیاط کریں۔ ایک دفعہ پڑھ دیں بس، اس کو بالترتیب پڑھتے نہ جائیں۔ لیکن جب مذکر افراد کا ذکر ہو، تب ساری رات بے شک ان کی تعریف اس طرح کرتے رہیں، اشعار میں کریں، نثر میں کریں، جیسے دل کرتا ہے کریں۔ کیا خیال ہے؟ اللہ کرے کہ مجھے بھی اس پہ عمل کی توفیق ہو، آپ کو بھی عمل کی توفیق ہو۔ ہاں، رہ گئی بات ان کی محبت کی، تو اللہ تعالیٰ نے تو ارشاد فرما دیا، لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم، اپنی زبان فیض ترجمان چوں اعلان کرو، میں اس کم اتے کوئی تہاڈے کول اجر نہیں منگدا، کوئی صلہ نہیں منگدا، لیکن اک گل دی ڈیمانڈ اللہ دے حکم نال کرنا کہ میرے قریبیاں نال پیار کریا جے، جیہڑا جیہڑا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا قریبی، اوہدے نال پیار کرنا اے۔ میں ایہہ نہیں آہندا سیدہ پاک قریبیاں نیں، یا جناب علی پاک قریبی نیں، یا جناب امام حسن قریبی نیں، یا جناب امام حسین قریبی نیں۔ اگر انہاں واسطے قربیٰ دا لفظ آ سکدا اے، تے جیہڑے اج وی قریب نیں، جیہڑے اج وی قریب نیں روضہ پاک دے اندر، اک سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، اک سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، فیر انہاں واسطے وی اسی قربیٰ کہہ سکنے آں۔ میں ایہدی مثال اک دے دینا، تہاڈے وچوں کوئی ایسا کوئی جنا جوان مرد، کوئی ایسا نہیں جیہڑا جری ہووے، پہلوان ہووے، بہادر ہووے، جگرا اوہدا تکڑا ہووے، دل پاور which ہووے، اعصاب مضبوط ہون، تے جا کے اپنے سوہریاں نوں آکھے، تسی میرے قریبی نہیں، تسی میرے قربیٰ نہیں۔ تہاڈے وچوں کسے وچ ہمت نہیں، اوہ آکھن گے، او خدا کے بندے، اساں تینوں گھروں بیٹی دتی اے، تینوں گھروں دھی دتی اے، تینوں اپنی عزت دتی اے، اپنے جسم دا تے جگر دا ٹکڑا دتا اے، اپنی نور نظر تینوں دتی اے۔ توں کس زبان نال کہہ رہیا ایں، کس قانون دے تحت کہہ رہیا ایں، کس لا دے تحت کہہ رہیا ایں، کیہڑے دستور دے تحت کہہ رہیا ایں، کیہڑا قانون اے؟ توں آہنا اسی تیرے سوہرے تے آئے واں، پر قریبی نہیں۔ ایہہ کوئی جواز نہیں بنے گا، کوئی تیرے کول دلیل نہیں آئے گی۔ فیر سن لے، مسئلہ ایہہ وے، جدوں تیرے سوہرے ایہہ تیرا قربیٰ نیں، میرے سوہرے میرا قربیٰ نیں، تے جنہاں کولوں میرے آقا صلی اللہ علیہ وسلم نے دھیاں لئیاں نیں، اپنی زوجیت مطہرہ اندر لیاندیاں نیں، فیر سرکار دے سوہرے وی تے سرکار دے قربیٰ ہی نیں نا۔ جی، یہ عقیدہ اہل سنت ہے۔ تے کنہاں کنہاں کولوں بیٹیاں لئیاں نیں؟ اک سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کولوں لئی۔ کون؟ حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ نیرہ منورہ قائمہ صائمہ محدثہ مفکرہ معلمہ، صدیقہ کائنات، صدیق باپ دی صدیقہ بیٹی، ام المومنین، ایہدا سادہ ترجمہ ایہہ وے، او لوکو، ساریاں دی ماں نہیں، صرف ایمان والیاں دی ماں اے۔ سادہ جیہا ترجمہ اے۔ ام المومنین ساریاں دی اماں نہیں، ایمان والیاں دی اماں، حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا۔ تے دوسری بیٹی کنہاں کولوں لئی؟ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کولوں بیٹی لئی، ام المومنین حضرت سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہا۔ حضرت تاجدار صداقت دی بیٹی وی محبوب دے گھر نیں، تاجدار عدالت دی بیٹی وی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے گھر نیں۔ جی، تے کوئی دستور نہیں جیہڑا آکھے سوہرے میرے قربیٰ نہیں۔ ثابت ہویا تیرے سسرال والے تیرا قربیٰ نیں، میرے سسرال والے میرا قربیٰ نیں۔ ایہہ سمجھ آ گئی؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سسرال والے، ایہہ وی تے آپ دا قربیٰ نیں۔ ہن پڑھو اللہ دا قرآن۔ رب العالمین نے فرمایا، اے ماہذاگ دے کاجل والیا، والضحیٰ دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، حم دیاں کنڈلاں والیا، الم نشرح دے سینے والیا، ید اللہ والے گورے گورے ہتھاں والے، پیارے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اپنی زبان فیض ترجمان وچوں آپ خود اعلان کرو۔ یا اللہ، کیہڑی گل دا فرمایا؟ سوہنیا، اس گل دا اعلان کر۔ قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ ہن اس گل نوں فٹ کرو اس مسئلے اتے، إلا المودة في القربى۔ رب فرماندا اے، سوہنیا، انہاں کولوں اپنے سسرال دا پیار منگ۔ حضرت صدیق اکبر نال پیار کریا جے، ایہہ میرے سسر نیں۔ حضرت عمر فاروق نال پیار کریا جے، ایہہ میرے سسر نیں۔ دنیا دا کوئی قانون نہیں، حضرت تاجدار صداقت تے تاجدار عدالت رضی اللہ تعالیٰ عنہما، انہاں نوں قربیٰ وچوں کڈھیا جائے۔ جدوں ہے ہی نہیں، فیر ایہہ مننا پئے گا۔ ایہہ وی جیویں سیدہ کائنات حضرت علی پاک مالک حضرت حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہم اجمعین۔ ایہہ میرے آقا صلی اللہ علیہ وسلم دا قربان اے۔ ایویں سیدنا صدیق اکبر، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہما، ایہہ وی میرے آقا دا قربان اے۔ ہور پیار کیہڑا اے؟ یا رسول اللہ۔ بیٹے بہہ جا، تھلے بہہ جا۔ یا زندہ باد، زندہ باد۔ میرا پتر بہہ جا تھلے، بہہ جا میرے پت، شاباش، بہہ جا، بہہ جا بیٹے، بہہ جا۔ تھک گئے ہو تے بس کریے بھئی۔ کوئی مسئلہ سمجھ آ رہیا اے؟ مینوں ایہو ای موضوع ملیا اے۔ ایہناں نہیں سی آکھیا انج بیان کریں، بیان اپنا میرا انداز، میں جیویں بیان کرنا پیا، لیکن گل نوں سمجھو۔ رضوی صاحب، میں کہیا جی، فیر حضرت عثمان غنی کدھر گئے؟ میں کہیا اوہ وی ایتھے ای نیں۔ اوہ کدھر گئے؟ میں کہیا ایتھے نیں، ہنے لگے نیں آؤن۔ ایہہ کیویں؟ میں کہیا تینوں میں دس دینا۔ ایہہ نیں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے داماد، جنہوں پنجابی وچ جوائی آہندے ہو۔ جوائی، دو جوائی، حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اک، حضرت سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ وکرم اللہ تعالیٰ وجہہ الکریم دو۔ دو دھیاں یکے بعد دیگرے حضرت عثمان دے گھر نیں۔ اک بیٹی سب توں چھوٹی سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہن اجمعین، ایہہ حضرت علی پاک دے گھر نیں۔ دسو تہاڈے وچوں کوئی جنا جوان ہووے جیہڑا اپنے جوائی نوں آکھے، ہے تے توں ساڈا جوائی بھائی ایں، پر توں ساڈا قریبی نہیں۔ چلو سوچو، فجر تک ٹائم اے، سوچ لو جی۔ ہے کوئی؟ بولو، کوئی کہہ سکدا اے؟ نہیں۔ کیوں؟ میں دسنا کیوں نہیں کہہ سکدے۔ ایہہ جمیاں نالوں وی پیارے لگدے نیں۔ کیوں؟ ایہناں نوں گھروں اساں عزت دتی ہوندی اے۔ ایہہ جمیاں نالوں سوہنے لگدے نیں۔ اگر سکا پتر آکھے، ابا جی روپیہ 50,000 دیو، موٹر سائیکل لینا اے یا موبائل لینا اے، ابا جی ٹال مٹول کرن گے، 6 مہینے انج ای گزار دین گے۔ اگر جوائی آ جائے، داماد آ جائے، ابو جی 1 لاکھ روپیہ چاہیے، ضرورت ہے، ابا جی دے کول نہیں وی، کتوں پھڑ کے دین گے۔ کیوں؟ ایہہ داماد جو ہویا، ایہہ نازک رشتہ اے، ایہہ جوائی جو ہویا۔ تے تیرا داماد جیہڑا اے، تیرا قربیٰ اے، تیرے قریبیاں اندر اے۔ میرا جدوں داماد ہوئے گا کوئی، اوہ میرا قریبی ہوئے گا۔ فیر یاد رکھ، جدوں تیرا داماد تیرا قربیٰ اے، میرا داماد میرا قربیٰ اے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے داماد حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، ایہہ وی تے میرے آقا دا قربیٰ اے۔ ہن پڑھو آیت کریمہ، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ اے سوہنیا، اعلان کرو، میں تہاڈے کولوں کجھ نہیں ڈیمانڈ کردا، اپنے قریبیاں دا پیار منگنا واں۔ میرے داماد جیہڑے نیں، اوہناں دا وی حیا کریا جے، جیہڑے میرے سسرال نیں، اوہناں دے در دی وی غلامی کریا۔ کیوں قبلہ مفتی صاحب؟ انج ای گل اے؟ سمجھ آ رہی کوئی نہیں؟ جے سویرے سارے تہاڈے کول پچھنا بھئی کی سنایا نیں۔ سمجھ آ رہی اے نا؟ یاد کرو ایہناں مسئلیاں نوں۔ میں صرف اس آیت کریمہ دے توں رکھیا جیہڑی میں تلاوت کیتی، إلا المودة في القربى۔ حساب لاؤ قریبیاں چ کون کون اے؟ تے کون انکار کر سکدا جیہڑا بک بک کرن والا ہووے، چیمے گوئیاں کرن والا ہووے، یا بوٹی پی کے، بھنگ پی کے، چرس پی کے، اوہ جنہوں آہندے نیں بھرے سگرٹ پینے، جہاز ہو کے، فیر منہ چوں جھگ نکلدی ہووے تے بک بک کردا ہووے۔ اوہنوں کی پتہ اے پاکاں دی شان کی اے؟ پاکاں دی شان کی اے؟ جنہاں جنہاں نوں میرے سوہنے نے نال رکھیا اے، او پاک نیں۔ جنہاں نوں مسیتوں ناں لے لے کے میرے آقا نے کڈھیا اے، اخرج یا فلان فإنک منافق، او پلید نیں۔ تے جنہاں نوں نال رکھیا اے، او پاک نیں۔ تے اوہناں دی کی شان ہوئے گی جیہڑے اج وی نال نیں، جیہڑے اج وی نال نیں، جیہڑے اج وی نال نیں، جیہڑے اج وی نال نیں۔ اک سیدنا صدیق اکبر اج نال نیں، اک سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہما اج نال نیں۔ میں اس طرح کہہ دینا واں، او میرے آقا دی نگاہ جنہاں تے پے گئی اے، میرے اللہ اوہناں نوں عظمتاں دا تاج پہنایا اے، اوہناں نوں شاہ سوار بنایا اے، اوہناں نوں شاناں دتیاں نیں، اوہناں نوں مقام دتا اے۔ او جس طرف چشم محمد کے اشارے ہو گئے۔ مل کے ذرا اک آواز نال کہنا اے، جس طرف چشم محمد کے اشارے ہو گئے، جس طرف چشم محمد کے اشارے ہو گئے، جس طرف چشم محمد کے اشارے ہو گئے۔ فیر کی ہویا اے؟ او جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے، او جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے، جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے، جس طرف چشم محمد کے اشارے ہو گئے۔ ہو سکے تے میرے نال مل کے ثنا خوان بن جاؤ۔ او جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے، جتنے ذرے سامنے۔ بزرگاں نوں معافی، بچیاں نوں معافی، کوئی بیمار بیٹھا اے، اللہ اوہنوں صحت دوے، اوہنوں وی معافی۔ جیہدا ناں نیکی نوں دل کرے، طبیعت نہ منے، بعض دفعہ نہیں وی طبیعت نیکی نوں مندی، اوہنوں وی معافی۔ ایہہ چونہہ گھراں نوں معافی اے، باقی جنھے پڑھنا اے تسلی نال، عشق نال، ہوکا دے کے، او ذرا ہتھ کھڑا کر کے تسلی دے دیو بئی تہاڈے نال ہاں جی۔ میرے سر احسان نہیں کرنا کسے، نہ، بالکل نہیں۔ اپنے رب نوں راضی کرن واسطے پڑھنا اے۔ اے ماشاءاللہ۔ ہاں، چکی رکھ، میں ویکھ لاں ذرا۔ سارے ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، ماشاءاللہ۔ چلو، ذرا ہوکا دیو، ذرا پڑھو۔ بآواز بلند پڑھو۔ مل کے ذرا آکھو، جس طرف چشم محمد کے اشارے ہو گئے، جس طرف چشم 10 محرم نوں، میں بڑیاں سالاں توں لالیاں 10 محرم نوں جا رہیا، تے ہن ساؤنڈ ماشاءاللہ ایہناں دا لگدا ہوندا اوتھے، اللہ تعالیٰ ایہناں نوں صحت دے، تندرستی دے۔ تے ایہہ وی بڑا پڑھدے سن اوتھے، پتہ نہیں میرا فیصل آبادی سمجھ کے ذرا اوہ خیال رکھدے سن کہ علاقے چ بندہ جمعہ پڑھاندا، چلو میں وی حصہ پاواں۔ اج وی پڑھدے نیں پئے۔ تے نہیں تے ساؤنڈ والے ادھے ستے ہوندے تے جاگدے بٹن کھول چھڈدے نیں سارے، بئی ٹھیک اے، جیہڑے گھٹانے جے دسی جاؤ۔ تے ایہہ ماشاءاللہ پڑھدے نیں پئے، مینوں ایہہ بڑی خوشی اے، تسی وی ہن پڑھن لگ پئے او تے ایہہ اگے ای پڑھدے سن۔ ہاں، ماشاءاللہ، ویکھو سرکار دی ثنا خوانی، او دریا دے کنارے بندہ آئے تے پیاسا آئے تے پیاسا ای ٹر جائے، تے گل چنگی تے نہیں نا۔ ہاں، عشق دا پانی وگدا پیا، لو پانی پیو، رج مارو۔ مل کے ذرا آکھو، جس طرف چشم محمد کے، ہاں، جس طرف چشم محمد کے طرف چشم محمد کے اشارے ہو گئے، او جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے، جتنے ذرے سامنے آئے۔ آہا۔ جتنے ذرے سامنے آئے ستارے، ستارے ہو گئے۔ جتنے ذرے سامنے آئے ستارے ہو۔ اور ایہہ شادیاں اور ایہہ تعلق تے رشتے داریاں یاد رکھیا جے، ایہہ اپنی مرضی نال نہ دھیاں دتیاں نیں محبوب نے تے نہ لئیاں نیں محبوب صلی اللہ علیہ وسلم نے، بلکہ واضح حدیث ہے، اپنیاں بیگانیاں کتاباں وچ واضح حدیث موجود ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کائنات والیو، جنہاں کولوں میں دھیاں لئیاں نیں تے جنہاں نوں میں گھروں دتیاں نیں، اپنی مرضی نال کوئی نہیں کیتا میں فیصلہ، ایہہ سارا کجھ میں اپنے رب دی مرضی نال کیتا۔ جی ہاں، اللہ دی مرضی نال۔ تے فیر میں جدوں رشتے کر لئے، میں اللہ دی بارگاہ چ عرض کیتی، یا اللہ، ایہہ جنے میں رشتے کیتے نیں، انہاں ساریاں تے جہنم دی اگ حرام کر دے۔ رب نے میری دعا نوں قبول فرمایا اے۔ محبوب دعا کردے نیں پئے، یا اللہ جہنم دی اگ حرام کر دئیں۔ جیہڑا رومال نال لگے، اس تے اگ اثر نہیں کردی۔ جیہڑا آٹا ہتھ دے نال لگ جائے، اس تے تنور دی اگ اثر نہیں کردی۔ تے جیہڑے رہے ای نال نیں، کدی غار اندر، کدی بازار اندر، کدی مزار اندر۔ جی، اسے واسطے میں اعلان کرنا نا واں، او کائنات والیو، 100 واری سوچیا کرو گل کرن لگیاں، فیر وی ڈریا کرو اللہ دی بارگاہ چوں کتے گل غلط نہ نکل آوے۔ صدیق صداقت کا انمول خزینہ ہے، صدیق صداقت کا انمول خزینہ ہے۔ وجہ کی ہے؟ او صدیق کا دل تو میرے آقا کا مدینہ ہے۔ جس بندے نوں اللہ دے قرآن اتے اعتبار ہے، جس بندے نوں میرے آقا صلی اللہ علیہ وسلم دے فرمان اتے اعتبار ہے، ساری زندگی گزر جائے، اوہدے دل وچوں ایہہ گل زبان تے کدی نہیں آ سکدی، حتیٰ کہ گمان وی نہیں آ سکدا۔ ایہہ آپس وچ لڑدے رہے نیں، بلکہ جدوں سوچے گا، ایہہ آکھے گا، مصطفیٰ محبت نے انہاں نوں سلک مروارید دی طرح اک دھاگے اندر پرو چھڈیا اے، جویں تسبیح دے دانے اک دھاگے اندر پروئے جاندے نیں۔ مسلمان بھائیو، ایہہ اوس دیاں نیں جنہاں دی تربیت میرے تہاڈے آقا صلی اللہ علیہ وسلم نے کیتی اے۔ جی انج ہو گیا، جی انج ہو گیا، انج ہو گیا۔ میں کہیا بھاویں اہل بیت ہون، بھاویں صحابہ ہون، ایہہ میرے آقا صلی اللہ علیہ وسلم دے سکول، کالج تے یونیورسٹی دی پہلی کلاس نیں۔ بھاویں صحابہ ہون، بھاویں اہل بیت ہون، ایہہ پہلے شاگرد نیں سارے، پہلی کلاس نیں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی۔ میں سمجھان واسطے لگا دسن، جیہڑے استاد دی پہلی کلاس فیل ہو جائے، اس سکول اتے اگوں اعتماد کون کرے گا؟ میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوکو، بعثت معلما، میرے اللہ نے مینوں معلم بنا کے گھلیا اے۔ پڑھایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے، تے پڑھن والے یارِ غار نے، پڑھن والے فاروق اعظم نے، پڑھن والے عثمان غنی نے، پڑھن والے حیدر کرار نے، پڑھن والیاں سیدہ کائنات نے، پڑھن والے امام حسن مجتبیٰ نے، پڑھن والے امام حسین لجپال نے۔ دیگر صحابہ 1,24,000 کم و بیش اکابر تے اصاغر صحابہ رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین، جنہاں نے پڑھیا اے، زانوِ تلمذ طے کیتا اے۔ صرف پڑھیا نہیں، بعض او نے جنہاں نے ڈبکی بن کے یار نوں ویکھیا اے، حالتِ ایمان وچ ہی گئے نے۔ انہاں دی عظمت، انہاں دا مقام، انہاں دی شان، انہاں دی علوِ مرتبت نوں کون بیان کر سکدا اے؟ ایہی کہنا چاہیدا اے، او جیہڑے توڑ آ گئے نے، او وی پاک نے، جیہڑے کول بہہ گئے نے، او وی پاک نے، جیہڑے اک واری ویکھ کے کلمہ پڑھ کے ٹر گئے نے، حالتِ ایمان وچ ہی دنیا توں گئے نے، او وی پاک نے۔ کیوں؟ نگاہِ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر اللہ نے کمال رکھیا اے۔ اے ہر جیہڑا آوندا اے، جیہڑا آوندا اے، جیہڑا من لیندا اے، اوہنوں سرکار دی نگاہِ نبوت پاکی عطا کر دیندی۔ اللہ اکبر۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حق چار یار۔ زندہ باد۔ زندہ۔ مردہ باد۔ تے جے اندر بندے دے کوڑ ہووے کسے دے بارے چ، حسد دی بیماری ہووے، بغض ہووے، پھر کدی فیصلے اچھے اوہدے واسطے نہیں کروائے جاندے۔ سنیو، مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دے دل وچ کوئی ایسی گل نہیں سی، نہ یارِ غار دے بارے چ، نہ دیگر صحابہ دے بارے چ کوئی گل نہیں سی۔ اک دن ایویں من وچ آپ دے گل آ گئی، آپ دا دل کیتا اج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کولوں فیصلہ کروا لئیے، تہاڈے توں بعد کون اے، پھر اوہدے توں بعد کون اے، پھر اوہدے توں بعد کون اے، پھر اوہدے توں بعد کون اے، تاکہ بعد وچ رولے نہ پین۔ کیونکہ تعریفاں کرن والیاں پھر رولے پانے نے، لو جی، حق لے لیا نے، او جی دھکے نال مل لیا نے۔ میں کہیا مولا علی دھکے نال تے نہیں نا ملن دیندے۔ مولا علی ہون، ساڈے نزدیک تے مولا علی کسے کمزور بندے دا ناں نہیں، تے توں جیہڑا نا دھکے نال لے لیا نے، تیرے نزدیک علی پاک دی کی حیثیت ہے پھر؟ علی پاک نوں وی مننا ای تے ساڈے کولوں آ کے سکھ کے مننا کیویں وے؟ اک بندے نے، توجہ نال، اک بندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نال اک سواری دا سودا کر لیا۔ اک اعرابی سی، اک پینڈو، اک دیہاتی، اوہنے سودا کر لیا۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، پیسے آ جان گے، قیمت آ جائے گی، ایہہ سواری پسند آ گئی اے، دے دے۔ اوہنے آکھیا، کوئی گل نہیں جی، سواری دے چھڈی اے، پیسے جدوں ہون گے دے دیا جے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے ویر علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ اس بندے نوں مل پئے۔ او تیرے کول ہنے سواری سی، کتھے گئی آ؟ اوہنے آکھیا بھئی سوہنے سرکار لے گئے نے، انہاں نوں پسند آ گئی اے، لے گئے نے۔ حضرت علی پاک مسکرائے، فرماندے نے، اج فیصلہ کروا لئیے۔ سوہنیا، تہاڈے توں بعد کون اے؟ پھر اوہدیوں بعد کون اے؟ پھر اوہدیوں بعد کون اے؟ پھر اوہدیوں بعد کون اے؟ اوہنے آکھیا، لے زندگی دا کی پتہ ای، دوڑ کے جا۔ دوڑ کے جا، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نوں جا کے عرض کر، سوہنیا، زندگی دا کی پتہ اے؟ تے جے تہاڈا وصال شریف ہو گیا تے سواری دی قیمت دے گا کون؟ ایہہ اج ونڈ کرو سوہنیا میرے نال، کون دے گا سواری دے پیسے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چوں چلا گیا، جا کے کہن لگا، سوہنے چہرے والیا، کل نفس ذائقۃ الموت۔ محبوبا، تہاڈا وصال شریف ہو جائے تے پیسے کون دے گا؟ سرکار نے فرمایا، قیمت دا فکر نہ کر، جدوں لین آئیں گا، جے ظاہری طور تے میں نہ ہویا، تیری سواری دے پیسے ابوبکر صدیق دیوے گا۔ ہائے ہائے! ایہہ کسے پنجویں دی کتاب ہی نہیں حدیث لکھی۔ حاجی نوں حوالہ چاہیدا ہویا، رابطہ کر لیا جے۔ اتھینٹک حدیث، بلکہ امام بخاری دے شیخ استاد اوہناں لکھی حدیث، اوہناں دی کتاب وچ۔ اوہ واپس آ گیا۔ حضرت علی پاک اوتھے کھلوتے نیں۔ ہاں بئی، کی جواب ملیا ای؟ اوہناں آکھیا، کوئی گل نہیں، فکر نہ کر، قیمت جے میں نہ دتی، میرا وصال ہو گیا، تے میرے توں بعد ابوبکر صدیق تینوں دے دے گا۔ علی پاک بڑے دانا سن، اوہناں نے آکھیا، کم تے شروع ہو گیا، فیر کم تے شروع ہو گیا۔ اوہناں آکھیا، چل جلدی جا، جا کے فیر گل کر، جا کے دس سوہنیا، جے صدیق پاک وی نہ ہوئے تے فیر کون دے گا؟ اوہ سادہ بندہ سی، پینڈو دیہاتی، ولجر، اعرابی۔ اوہ چلا گیا، جا کے آہندا، سوہنیا، جے تسی نہ ہوئے تے صدیق دین گے، تے صدیق نہ ہوئے تے فیر کون دے گا؟ سرکار نے فرمایا، فکر نہیں کرنا، پیسے تینوں لبھ جان گے، فیر میرا عمر فاروق جو ہے۔ ذرا اچی آواز نال بولی جاؤ۔ عمر فاروق دے دین۔ اچھا، اوہ فیر آ گیا، علی پاک اوتھے کھلوتے۔ فرمایا، کی جواب لبھا اے؟ آہندے نیں، عمر دین گے۔ فرمایا، فیر چھیتی جا، فیر کی پتہ زندگی دا، جے عمر پاک وی نہ ہوئے تے فیر کیہنے دینے نیں؟ فیر کیہنے دینے نیں؟ اوہ دوڑا دوڑا گیا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جے تسی نہ ہوئے تے ابوبکر دینے نیں، ابوبکر نہ ہوئے عمر دینے نیں، جے عمر فاروق وی رضی اللہ تعالیٰ عنہ ظاہری وصال کر گئے تے فیر؟ فرمایا، فکر نہیں کرنا، پیسے لبھن گے، میرا عثمان غنی تینوں دے دیوے گا۔ ایہہ ہن جا کے آخری الفاظ سننے جے توجہ نال۔ ایہہ تینوں کیہنے آکھیا بئی لڑدے رہے، لڑدے رہے، لڑدے رہے، لڑدے رہے؟ اوہ تے فیصلے کرواندے نیں بئی پتہ لگے شان کیہدی اے جی۔ سرکار توں بعد شان کیہدی اے، فیر کیہدی شان اے، فیر کیہدی شان اے، فیر کیہدی شان اے، فیر کیہدی شان اے۔ اوہ تے فیصلے کروا رہے نیں۔ اوہ بندہ آ گیا، علی پاک اوتھے کھڑے نیں۔ فرمایا، ہاں بھئی، کی جواب لبھا ای؟ عرض کردا اے، حضور، جواب ایہہ ملیا اے، کوئی گل نہیں، ٹینشن نہیں لینی، فکر نہیں کرنا، دل تے گل نہیں لانی۔ قیمت تینوں جے میں نہ ہویا صدیق دین گے، اوہ نہ ہوئے تے فیر عمر دین گے، اوہ نہ ہوئے تے عثمان دین گے۔ ایہہ گل سنی اوہناں نے آکھیا، جا جلدی کر، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ حاضر ہو جا تے جا کے عرض کر، سوہنے چہرے والیا، جے تسی نہ ہوئے فیر ابوبکر، ابوبکر نہ ہوئے فیر عمر دین گے، عمر نہ ہوئے فیر عثمان دین گے۔ جا کے پچھ سوہنیا، جے عثمان نہ ہوئے فیر کون دیوے گا؟ اوہ اعرابی چلا گیا، جا کے عرض کردا اے، ماہزاگ دے کاجل والیا، والضحیٰ دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، حم دیاں کنڈلاں والیا، الم نشرح دے سینے والیا، ید اللہ والے گورے گورے ہتھاں والے، پیارے آقا صلی اللہ علیہ وسلم، جے تسی نہ ہوئے تے قیمت ابوبکر دین گے، جے اوہ نہ ہوئے قیمت عمر دین گے، جے اوہ نہ ہوئے قیمت عثمان دین گے۔ اے والضحیٰ دے چہرے والے پیارے آقا صلی اللہ علیہ وسلم، جے عثمان نہ ہوئے فیر کون دیوے گا؟ میرے آقا مسکرا کے فرمان لگے، فکر نہ کر، فیر تیری سواری دی قیمت اوہ دیوے گا جیہڑا بار بار تیرے پھیرے لواندا اے۔ ہائے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تھوڑا جیہا اچی سبحان اللہ کہہ دیو۔ ہور اچی بولو سبحان اللہ۔ ایہہ ناراضگیاں والیاں گلاں تے نہیں، ایہہ تے شاناں کھول کھول کے بیان کرن والیاں گلاں نیں۔ اوہناں نے پھول پھول کے دسیا اے، نبی کریم صلی اللہ علیہ وسلم توں بعد درجہ یارِ غار دا بلند اے، فیر درجہ عمر فاروق دا بلند اے، فیر عثمان غنی دا بلند اے، فیر اس توں بعد جو فیصلہ مخبر صادق محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کرن گے، فیر اوہ فیصلہ ہوئے گا۔ مسلمان بھائیو، رہ گئی گل حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہما اور سیدہ کائنات رضی اللہ تعالیٰ عنہا اور علی پاک رضی اللہ تعالیٰ عنہ اور گھرانہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، انہاں نال پیار کنا یارِ غارِ مصطفیٰ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نے فرمایا، میرے بعد لوکو، ایویں شور نہ کریا جے، جیویں گوئیاں نہ کریا جے، لڑیا جے نہ، جھگڑیا جے نہ، میں صدیق اج فیصلہ کر کے جا رہیا واں۔ حضور، کی فرمان اے تہاڈا؟ آپ نے فرمایا، لقرابۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی من قرابتی۔ اے دنیا والیو، اونا پیار ابو بکر صدیق نوں اپنے گھرانے دے نال نہیں، جنا پیار مصطفیٰ دیاں قریبیاں دے نال۔ ونڈ نہیں کر دتی آپ نے؟ فرمایا، لقرابۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی من قرابتی۔ اونا پیار مینوں اپنے قریبیاں دے نال نہیں، جنا پیار مینوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے قریبیاں دے نال ہے۔ جیہڑا جیہڑا وی آقا صلی اللہ علیہ وسلم دا قریبی ہے، اوہدے اوہدے نال حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پیار کردے نیں پئے۔ اس اتے میں اک مثال دے دیاں۔ صرف اینا ہی پیار نہیں کیتا، بلکہ میرے آقا صلی اللہ علیہ وسلم دے گھرانے وی انہاں نال پیار کیتا ہے۔ جی، یہ تصویر کا دوسرا رخ ہے۔ اس پہ مثال ایک میں چھوٹی سی دے دیتا ہوں، وہ مثال یہ ہے، یہ غیروں کی کتابوں میں بھی یہ بات موجود ہے۔ ساڈیاں تے ہے ہی ہے نا، انہاں دیاں چ وی ہے وے۔ کشف الغمہ فی معرفۃ الائمہ پڑھ لو، دے اندر بھی انہاں لکھیا ہے۔ اس روایت پوری نوں درج کیتا ہے اہل تشیع دے علماء نے۔ کی ایہہ روایت، کی ایہہ؟ حضرت سیدنا امام جعفر الصادق رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے ابا جان حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پوتے، حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے، کی ناں ہے؟ حضرت امام محمد الباقر رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ کول اک بندہ آ گیا فتویٰ لین واسطے، حضور دسو، میرے کول تلوار ہے، تلوار دا جیہڑا دستہ ہے، اوہدے بارے چ میں سوال کرن آیا، فتویٰ پچھن آیا۔ میرا دل کردا ہے اوہدے اتے میں چاندی دی مٹھ چڑھاواں، چاندی دا کور چڑھاواں، خول لاواں۔ حضور، جائز ہے؟ فرمایا، جائز ہے، چڑھا لے۔ انہیں آکھیا، حضور، کوئی دلیل؟ فرمایا، ابو بکر صدیق نے چڑھایا ہویا سی۔ ہائے! جی، حضرت امام محمد الباقر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں، حضرت ابو بکر صدیق، نرا ابو بکر نہیں، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چڑھایا سی۔ اوہ بندہ سی اس پارٹی دا، انہیں آکھیا، جناب، کمال ہو گئی، تسی وی ابو بکر نوں صدیق پئے آہندے ہو۔ جی، جے فتویٰ دینا تے نرا ابو بکر ہی آکھ لو، تسی وی ابو بکر صدیق پئے آہندے ہو۔ فوثب وثبۃ، آپ نے تکیے نال ٹیک لائی سی، پھر سدھے ہو کے آپ بہہ گئے۔ فرمایا، او کی آکھیا ای؟ میں ابو بکر نوں صدیق کیوں نہ آکھاں؟ آپ نے تن واری فرمایا۔ پہلاں اک واری فرمایا سی، ہاں، ابو بکر صدیق نے چڑھایا ہے۔ پھر آپ نے تن واری فرمایا، توں مینوں سوال کرنا ہے پیا، میں ابو بکر نوں صدیق آہنا واں پیا۔ آپ نے فرمایا، نعم صدیق، نعم صدیق، نعم صدیق۔ ہاں، میں ابو بکر نوں صدیق پیا آہنا واں۔ ہاں، میں ابو بکر نوں صدیق پیا آہنا واں۔ انہاں نوں کوئی نہیں جے گل سمجھ آندی پئی۔ ہاں، میں ابو بکر نوں صدیق پیا آہنا واں۔ حضرت امام محمد الباقر رضی اللہ تعالیٰ عنہ، اہل بیت دے امام۔ آپ نے فرمایا، میں ابو بکر نوں صدیق پیا آہنا واں، نعم صدیق۔ ہاں، ابو بکر صدیق نے، نعم صدیق۔ ہاں، ابو بکر صدیق نے، نعم صدیق۔ ہاں، ابو بکر صدیق نے۔ نال ہی دعا واسطے اپنے ہتھ بلند کیتے، اللہ دی بارگاہ چ عرض کردے نیں، اللہم، اے اللہ، فمن لم یکن لہ صدیقا فلا صدق اللہ فی الدنیا والآخرہ۔ جیہڑا ابوبکر نوں صدیق نہ آکھے، اے اللہ، توں ایتھے وی اوہنوں جھوٹا رکھ تے اگاں وی اوہنوں جھوٹا رکھ۔ جیہڑا ابوبکر نوں صدیق نہ آکھے، ایہہ پیار نہیں تے ہور کی اے؟ جی، یہ کوئی غداری ہے؟ یہ پیار ہے، یہ محبت ہے، نفرت نہیں ہے۔ اک گل نکی جیہی ہور سن لو، ہولی ہولی نبیڑن والے پاسے آئیے۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا علی المرتضیٰ رضی، بڑی توجہ نال سننی جی، رضی اللہ تعالیٰ عنہ وکرم اللہ تعالیٰ وجہہ الکریم۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وصال شریف نوں 3 دن گزر گئے۔ کنے دن؟ سوری، تن نہیں، 6 دن۔ کتنے دن؟ سب بولیے، کتنے دن؟ پھر یاد کر لے، کتنے دن؟ 6 دن گزر گئے۔ انہاں دوواں پیر بھائیاں دا پروگرام بنیا، انہاں دوواں پیر بھائیاں دا پروگرام بنیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ حاضری دئیے۔ روضہ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے حاضری دئیے۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ، دوویں چل۔ روضہ شریف کتھے وے جی؟ مدینہ شریف کیہڑی جگہ تے وے؟ حجرہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دے وچ۔ ہن دوویں جا کے دروازے تے کھلو۔ ہن سوال ایہہ سی کہ پہلاں اندر کنے جانا؟ علی جائیں گے یا صدیق جائیں گے؟ دوواں وچوں اک پہلاں اندر جانا۔ صدیق پاک کہن لگے، علی، تہاڈا حق بہت ہے، تسی پہلاں اندر جاؤ۔ اوہ آکھن لگے، نہ، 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 یہ کیسے ہو سکتا ہے؟ صدیق، تہاڈا حق بہت ہے، تسی پہلاں اندر جاؤ۔ تسی صرف سبحان اللہ ہی بولنا ہے، صرف سبحان اللہ بولنا ہے۔ تساں ہور کجھ نہیں، صرف سبحان اللہ کہہ دیو بس۔ علی کہن لگے، نہیں، تسی پہلے اندر جاؤ۔ صدیق کہن لگے، تسی پہلاں اندر جاؤ۔ انہاں نے آکھیا، نہیں جناب، تسی پہلاں اندر جاؤ۔ انہاں آکھیا، نہیں جناب، تسی پہلاں اندر جاؤ۔ اوہ کافی دیر نال تکرار رہیا اس گل وچ بھئی اندر پہلے جائے گا کون۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے، علی، میں تہاڈے توں پہل کر کے اندر کیویں جاواں؟ تہاڈے بارے ہی تے نبی کریم صلی اللہ علیہ وسلم کولوں میں اک تہاڈی شان سنی ہے۔ نفرت ہو تو شانیں نہیں بتائی جاتی۔ جے اندر کوڑھ ہووے نا، تے فیر بندہ بیٹھا ہووے نا، تے دوسرا آ جائے، بندہ نیویں پا لیندا ہے، کتے تھاں نہ دینا پے جائے اوہنوں، بندہ نیویں پا لیندا ہے۔ اوہ جدوں قریب آ، حضور پتہ نہیں چلا، پتہ نہیں چلا، جدوں تشریف رکھی، پتہ نہیں چلا۔ ایہہ اندر کوڑھ ہوندا ہے، حسد تے بغض دی بیماری ہوندی ہے، اوہ جیہڑی اکھاں نیویاں کرا چھڈدی ہے۔ ورنہ پیار ہو تے بندہ انتظار کردا ہے، یار نے آؤنا کدوں ہے۔ یہ پیار کی علامت ہے نا۔ اوہ جناب کھڑے نیں، کہن لگے، میں خود راوی ہاں۔ صدیق پاک کہن لگے، آقا صلی اللہ علیہ وسلم نے اک ارشاد فرمایا، علی، تہاڈے بارے چ، جے تہانوں سمجھ آ گئی تے بولیا جے، نہ سمجھ آئی تے فیر جزاک اللہ۔ اوہ فرمان کی ہے؟ صدیق پاک کہن لگے، آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مینوں علی دے نال اور علی نوں میرے نال اینا قرب ہے جنا میں مصطفیٰ دا میرے خدا نال قرب ہے۔ جنا میرا تے میرے رب دا قرب ہے نا یار، جنا میرا تے میرے رب دا قرب ہے، اینا میرا تے میرے علی دا قرب ہے۔ گل کنے کیتی؟ حضرت سیدنا، اینوں آہندے جے پیار، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ گل کیتی۔ ہن حضرت سیدنا علی پاک رہ نہ سکے، آہندے نیں، جناب، اپنی سنائی جے، کوئی ساڈی وی سن لو جی۔ یہ محبت ہے، یہ عقیدت ہے، یہ ہے رحماء بینہم۔ انہاں آکھیا، جناب، ساڈے کول وی سنو۔ میں علی خود راوی ہاں۔ صدیق، تہاڈی اک شان میں وی نبی کریم صلی اللہ علیہ وسلم کول سنی ہے۔ اوہ وی سنو، شان تہاڈی کی ہے۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم فرماندے نیں، کہ علی راوی نیں رضی اللہ تعالیٰ عنہ کہ آقا صلی اللہ علیہ وسلم فرماندے نیں، جدوں میں اسلام دی دعوت دتی، ساریاں نے مینوں جھٹلایا، سوائے ابوبکر صدیق دے۔ ساریاں جھٹلایا اے، سوائے ابوبکر صدیق دے۔ ایہناں نہیں جھٹلایا۔ ایہناں آکھیا، سوہنیا، تساں اعلان کیتا اے؟ ہاں، میں اعلان کیتا اے۔ سوہنیا، تساں سچ آکھیا اے۔ میں تہاڈے سامنے کلمہ پڑھنا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ایہہ شان بیان کر کے نا، حضرت علی پاک فیر چپ نہیں رہے۔ آہندے نیں، صدیق پاک، جلدی جلدی اک شان ہور سن لو، اپنی شان ہور سن لو اک۔ فرمایا، او سنا، پیر بھائیا سنا۔ حضرت علی پاک بولے، کہن لگے، آقا صلی اللہ علیہ وسلم فرماندے نیں، سحری کے وقت ہر کسی کے دروازے پہ ایک خاص قسم کی تاریکی ہوتی ہے۔ کائنات میں ابوبکر صدیق کا دروازہ ایسا ہے جہاں نور ہی نور ہوتا ہے، جہاں اجالا ہی اجالا ہوتا ہے، تاریکی نہیں ہوتی۔ حضرت صدیق پاک کہن لگے، علی، ایہہ گلاں تساں آپ سنیاں نیں؟ سرکار کولوں ایہہ گلاں آپ سنیاں جے؟ میں کہیا، میں راوی ہاں، آپ میں سنیاں نیں۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے اکھاں چ آنسو آ گئے۔ جدوں او روئے تے علی پاک وی رون لگ پئے تے کہن لگے، ہن اسی وکھرے وکھرے کیوں جائیے؟ آ جو ہتھ نال ہتھ پا کے دوویں بھائی کٹھے ہی اندر چلنے آں۔ یہ پیار ہے، یہ محبت ہے، یہ عقیدت ہے، یہ ہے رحماء بینہم۔ ہن جیہڑے میرے نوجوان نیں، ایہہ سوچدے ہونے نیں بھئی اج ذکر امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ ہے، تے تنویر رضوی صاحب نے کیہڑا موضوع دے دتا ہے رضوی صاحب نے، ہاں جی۔ تے میں کوشش کیتی ہے کہ تہانوں کجھ نہ کجھ میں پیڑ پلے پاواں، تہاڈا وقت ضائع نہ کراں، میں کجھ نہ کجھ تہانوں حقائق دساں۔ اک گل نکی جیہی پوائنٹ ہے، اگر تہاڈی سمجھ چ آ جائے تے رکھ لیا جے، ورنہ کسے ہور گاہک نوں ایہہ پوائنٹ دے دیاں گے۔ لیکن سن لو، اگر سمجھ آ جائے تے رکھ لیا جے۔ میں اپنی مثال دینا، میں جدوں اپنی بڑی بیٹی دی شادی کرنی، اک داماد میرے گھر آ جائے گا، فیر میں دوسری بیٹی دی جدوں شادی کراں گا، فیر میں دوسرا داماد تلاش کراں گا۔ اللہ سب دیاں بیٹیاں دے نصیب اچھے کرے، ساریاں دیاں بھیناں دے مقدر اچھے فرمائے۔ جیہڑے والدین جوان دھیاں دے رشتیاں توں پریشان ہو، اللہ تعالیٰ غیب دے خزانیاں وچوں اللہ تعالیٰ اچھا سبب انہاں بیٹیاں واسطے عطا فرمائے۔ اک داماد گھر اے، دوسرا داماد تلاش کر رہے ہیں۔ جدوں دوسرے داماد دا پتہ چلے، فلانا گھر اے، گھر چنگا اے، نمازی نیں، پرہیزگار نیں، باشرع نیں، نمازی نیں، چنگے نیں، کاروبار وی ہے، ایہہ سارا کجھ ویکھ کے جدوں اسی ویکھن واسطے بچے نوں جانا اے تے نرا ایہہ سارا ویکھ کے رشتہ تھوڑا کڈھ لینا اے۔ پہلاں ایہہ وی غور کرنا اے کہ ایہہ جیہڑا دوجا داماد میں پسند کرنا، کیا کتے میرے پہلے داماد دا مخالف تے نہیں؟ میں دسیا بھئی گل نہ سمجھ آئی تے واپس کر دیا جے مینوں۔ میرے پہلے داماد دا مخالف تے نہیں، یا کتے میرا پہلا داماد ایہدے مخالف تے نہیں، بھئی میرے گھر وچ نچاکی بن جائے۔ کوئی سیاسی مخالفت، کوئی طبعی مخالفت، کوئی اندرونی مخالفت، کوئی بیرونی مخالفت، کوئی سماجی مخالفت، کوئی عقیدے دی مخالفت، کسے طرح دی کوئی مخالفت تے نہیں۔ تہانوں پتہ ہے کہ داماداں دی مخالفت ہووے تے گھر وچ بے چینیاں رہندیاں جی۔ اوہ فیر آہندے نیں، اک ہی وسانی ہے، جیہڑی مرضی وسا لے جی۔ اک آہندے نیں کہ بھانڈے بنائے نیں، مینہ نہ پوے، ابا جی دعا کریا جے، کتے کھر نہ جان۔ دوجی آہندی اے، ابا جی دعا کریا جے، مینہ رج کے پوے، مونجی لائی اے۔ فیر دوواں وچوں اک ہی وسانی اے۔ ایہہ مخالفت داماداں دی لہہ ڈبدی اے نا۔ مثال دتی اے گل سمجھان واسطے۔ جدوں میں شادیاں کرنیاں، ایہہ میں وی ویکھنا اے، جدوں تسی کردے او، تسی وی ویہندے او، میں ہتھ جوڑ کے تہاڈے کولوں پچھنا کہ بیلیو، مینوں ایہہ دسو، میں وی ویکھاں، تسی وی غور کرو اس چیز تے۔ لیکن جدوں آقا صلی اللہ علیہ وسلم نے دھیاں دیاں شادیاں کیتیاں، سرکار نے ایہہ گل کوئی نہیں سی ویکھی اودوں؟ کوئی نہیں سی ویکھی کہ میں دو دھیاں یکے بعد دیگرے عثمان نوں دتیاں نیں؟ بولو تے سہی۔ تے سب توں چھوٹی دتی اے علی نوں۔ کتے دوویں آپس وچ مخالفت تے نہیں رکھدے؟ کوئی ایہناں دا نظریاتی مخالفت تے نہیں؟ جدوں میرے آقا صلی اللہ علیہ وسلم سوچیا ہوئے گا نا، تے رب نے جبریل علیہ السلام نوں گھل کے قرآن نازل کر کے تسلی، تشفی دتی ہوئے گی۔ سوہنے چہرے والیا، میں دلاں دا امتحان لے لیا اے۔ أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى۔ ایہہ نکاح کردے، شادیاں کردے، میں ایہناں دے دلاں دا امتحان لے لیا، ایہناں دے دل تقوے اتے پورے اترے نیں۔ کوئی مخالفت، کوئی مخالفت نہیں۔ رہ گئی گل حضرت سیدنا امام عالی مقام، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، انہاں وی کرسی واسطے سارا کجھ نہیں کیتا، انہاں وی اقتدار دے حصول واسطے سارا کجھ نہیں کیتا۔ انہاں پتر دے کے، ساڈے اک بندہ 50 دیگاں اچ پکا لے نا، آکھے جی میں ونڈ دتیاں جی غریباں وچ، غریباں دی لائناں لا لا کے غریباں چ ونڈ دتیاں نیں۔ جدوں غریباں دی بھکھ مر گئی، اونے چر نوں فیر میں ونڈنیاں شروع کیتیاں سن۔ جدوں غریباں دی بھکھ مر گئی، میں فیر ونڈنیاں شروع کیتیاں۔ فیر اوہ لے، میں محلے دا نواب ہاں۔ کیوں بھائی؟ میں کل 50 دیگاں ونڈیاں۔ میں محلے دا نواب ہاں، میں عید تے راشن ونڈیا۔ میں محلے دا نواب ہو گیا جی۔ کیوں بھائی؟ میں روزیاں وچ کپڑے تقسیم کیتے۔ میں کہیا ماشاءاللہ، بہت اچھی نوابی تہاڈی جناب، تسی دیگاں ونڈ کے نواب ہو گئے۔ تے حضرت امام حسین پتر دے کے وی نواب نیں؟ بولو تے سہی۔ بھین دی گودی خالی کرا کے وی نواب نیں؟ او نواب صاحب، عباس دے بازو قلم کروا کے وی نواب نیں؟ بھرا ذبح کروا کے وی نواب نیں؟ بھتیجے قربان کر کے وی نواب نیں؟ او توں ایں محلے دا نواب، توں ایں فیملی the نواب، توں ایں قبیلے دا نواب، توں ایں ڈسٹرکٹ دا تے ڈویژن دا نواب۔ لیکن میرے آقا حسین لجپال اوہ نیں جنہاں سارا کجھ دے کے، جھولی جھاڑ کے، ظاہر رکھیا ای کجھ نہیں، تے فیر وی میدان کربلا وچ نواب بن گئے۔ فیر وی نواب نیں۔ کیوں؟ سخی جو اے۔ کیوں؟ کریم جو اے۔ تے سخی اوہ ہوندا اے، کجھ ظاہری طور تے رہوے یا نہ رہوے، بس اینا دے دیو کہ مولا راضی ہو جائے، مولا راضی ہو جائے۔ ہاں، میرے آقا امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ بھرا وی دتے نیں، بھتیجے وی دتے نیں، بھین دی گودی عون و محمد قربان کر کے خالی کر دتی اے۔ تے فیر میں گلی گلی، نگر نگر، ہر جگہ تے اعلان کردا نظر آوندا ہوندا واں۔ میں ہر جگہ اعلان کرنا واں، اے آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ کا، حسین تیرا جواب کوئی نہیں، حسین تیرا جواب کوئی نہیں، حسین تیرا۔ گل سنو، محفل دے آخری لمحات نیں تے بندہ ہمیشہ اوہ چنگا رہ جاندا جیہدا اخیر چنگا ہو جائے۔ میری خواہش ہے کہ اخیر اپنا چنگا کریے۔ آقا حسین دا اس طرح ذکر کرو کہ تہاڈا ایمان تازہ ہو جائے۔ ہاں، ایہہ ذکر خود اللہ وی کیتا ہے، آقا صلی اللہ علیہ وسلم نے آپ کیتا ہے، صحابہ نے کیتا ہے۔ ہاں، ایہہ ذکر کرو، فرشتے کیتا ہے ذکر، فرشتیاں نے کیتا ہے۔ مل کے ذرا آکھو، حسین تیرا جواب کوئی نہیں، حسین تیرا، حسین تیرا جواب کوئی نہیں، کریم اینا حساب کوئی نہیں، حسین تیرا۔ آواز نال آواز ملاؤ ذرا، فضا گونجے، لطف دوبالا ہووے۔ اللہ دے گھر دے اندر بیٹھے ہو، اللہ والیاں دا ذکر ہے۔ حسین تیرا، حسین تیرا، حسین تیرا جواب کوئی نہیں، توں کریم اینا اے حساب کوئی نہیں، کریم اینا اے۔ حسین تیرا جواب کوئی نہیں، کریم اینا اے حساب کوئی نہیں۔ توں گھر دا گھر ہی لٹا چھوڑینا اے، توں گھر دا گھر ہی لٹا چھوڑینا اے، توں گھر دا گھر ہی لٹا چھوڑینا اے، توں گھر دا گھر ہی لٹا چھوڑینا اے۔ او تیرے ورگا نواب کوئی نہیں، ہاں تیرے ورگا، مل کے، تیرے ورگا نواب کوئی نہیں، ہاں تیرے ورگا نواب کوئی نہیں، ہاں تیرے ورگا نواب کوئی نہیں۔ انہاں دی بارگاہ دے اندر سلام کیوں نہ پیش کریے؟ انہاں ہستیاں دی بارگاہ چ سلام دے نذرانے کیوں نہ پیش کریے، جنہاں نے مدینہ منورہ دی سجادگی چھڈی ہے، پھر مکہ مکرمہ آئے نے، مکہ مکرمہ حرم کعبہ دیاں پرکیف تے نوری فضاواں چھڈیاں نے، پھر میدان کربلا دے اندر آئے نے، 2 محرم خیمے لائے نے، 7ویں محرم پانی بند کیتا گیا ہے، شہادتاں وی پیاسیاں ہوئیاں نے، عون و محمد قربان کیتے نے، قاسم قربان کیتے نے، عبداللہ قربان کیتے نے، ابوبکر قربان ہوئے نے، عمر قربان ہوئے نے، عثمان قربان ہوئے نے، پھر جعفر قربان ہوئے نے، ہور قربان ہوئے نے، کلبی قربان ہوئے نے، پھر حبیب ابن مظاہر قربان ہوئے نے، پھر عباس قربان ہوئے نے، پھر جناب حضرت علی اکبر قربان ہوئے نے، پھر امام علی اصغر قربان ہوئے نے، پھر 72ویں واری اپنی ذات دی آئی ہے، اوہنوں وی سنبھال کے نہیں رکھیا۔ سید زادے نے اپنی جھولی چاڑھ دتی ہے۔ عرض کردے نے، مولا، اک علی اکبر سی میں دے چھڈیا ہے، اک علی اصغر سی میں دے چھڈیا ہے، اک عون سی میں دے چھڈیا ہے، اک محمد سی میں دے چھڈیا ہے، اک میرے بھرا حسن دی نشانی میرے کول قاسم سی میں دے چھڈیا ہے، اک جعفر سی اوہدا بیٹا میں دے چھڈیا ہے۔ مولا، کوئی شے سنبھالی نہیں، سارا کجھ دے کے رب کعبہ دی قسم اٹھا کے آہنا، میرے آقا حسین ڈولے نہیں، میرے آقا حسین گھبرائے نہیں، میرے آقا حسین بے صبری دا اظہار نہیں کیتا۔ میرے آقا حسین نے پائے ثبات اندر بالکل لغزش نہیں آئی، پورے صبر دا کوہ ہمالیہ بن کے میرے آقا حسین ڈٹے رہے نے۔ جیہڑا جاندا ہے جام شہادت نوش کردا ہے، میرے آقا حسین اٹھا کے صبر دے نال خیمیاں ول لے کے آ رہے نے۔ او قاسم و عباس دے کے وی سید نہ ہاریا۔ اک پتر ٹر جائے، بندہ ہر جاندا اے، چارپائی نہیں چھڈدا۔ یا اللہ، ایہہ توں لے لیا اے۔ باپ دے روندیاں کئی سال لنگھ جاندے نے، پر ادھر قاسم وی گیا اے، ادھر بھرا جیہڑا بازو بنیا ہویا سی، اوہدے وی بازو قلم ہو گئے نے۔ لیکن میرے آقا حسین گھبرائے نہیں، سارے قربانیاں دے رہے نے، لیکن میرے آقا حسین گھبرائے نہیں۔ او قاسم و عباس دے کے وی سید نہ ہاریا، قاسم و عباس دے کے وی سید نہ ہاریا، قاسم و عباس دے کے وی سید نہ ہاریا۔ آہندے کی نے؟ مولا تیرا جیہڑا دتا توں ہی دتا، میں تیرے اتوں واریا۔ تیرا دتا توں ہی دتا، تیرے اتوں واریا۔ تیرا ریا، تیرا دتا توں ہی دتا، تیرے اتوں واریا۔ قاسم عباس دے کے، قاسم عباس دے کے وی سید نہ ہاریا۔ مولا تیرا دتا توں ہی دتا، تیرے اتوں واریا۔ تیرا دتا توں ہی۔ قاسم عباس دے کے وی سید نہ ہاریا، مولا تیرا دتا توں ہی دتا، تیرے اتوں واریا۔ جیہڑا سارا کجھ قربان کرے، اسلام دی لاج رکھ لوے، سارا کنبہ کہا دیوے، اسلام دے درخت نوں پانی دیندا رہوے، سکن نہ دیوے، فیر اوہناں نوں سلام کیوں نہ کریے؟ ہمیشہ آخر تے سلام ہی ہوندا اے نا، سلام کیوں نہ کریے؟ میں تے اس طرح سلام آپ دی بارگاہ چ پیش کرنا ہوناں واں۔ سلام یا حسین، سلام یا حسین۔ ہائے ہائے ہائے۔ اپنے مقدراں تے ناز کر کے پڑھیا جے۔ دل کرے پڑھیا جے، دل کرے نہ پڑھیا جے۔ جنھے پڑھنا اے، اپنے آپ نوں خوش نصیب سمجھ کے پڑھے۔ ہائے ہائے۔ سلام پیش کرنا اے، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ جیہڑے جوان ہو، ذرا بازو جیہڑے نیں فضا وچ لہراؤ، فیر پڑھو ذرا ذوق دے نال، سلام یا حسین، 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 سلام یا حسین۔ قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ سلام یا حسین۔ إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ سلام یا حسین، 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 سلام یا حسین۔ اللهم صل على محمد وعلى آل محمد۔ سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة۔ اے میرا پتر حسن، اے میرا پتر حسین، دنیا والیو، دوویں جنتی جواناں دے سردار نیں۔ ہن نرا حسین نہیں آکھنا، ہن اساں کی آکھنا اے؟ حسنین۔ سلام یا حسنین، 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 سلام یا حسنین۔ الحسن والحسین ہما رہانتای من الدنیا۔ اے دنیا والیو، اے میرا پتر حسن تے میرا بیٹا حسین، اے دنیا وچ میرے دو پھل نیں۔ سلام یا حسنین۔ سلام یا حسنین، سلام یا حسنین۔ ہن آقا حسین دی بارگاہ چ فیر آ جائیے۔ الحسین منی وانا من الحسین۔ حسین میرے وچوں اے، میں حسین وچوں آں۔ مل کے سلام یا حسین، سلام یا حسین۔ سینے دا ٹل لا کے پنج تن پاک دے ناں تے پنج واری بازو فضا وچ لہرا کے پنج واری کہنا جے اچی آواز نال، سلام یا حسین۔ حسین، سلام یا حسین۔ ہو سکدا اے تہانوں کوئی سویرے آکھے، او رضوی کتے شیعہ تے نہیں ہو گیا؟ اینا حسین حسین کروایا سو۔ اوہنوں آکھیا جے، حسین دا ناں سن کے تیرے ڈھڈ وچ جیہڑی پیڑ ہوئی اے، رضوی آہندا سی، توں کتے یزیدی تے نہیں؟ جی؟ واللہ باللہ تاللہ رب کعبہ کی قسم، حسین ہمارے ہیں۔ حسین ہمارے ہیں۔ تیرے لہو کی دھار سے پائے گا روشنی ہر آنے والے دور کا انسان یا حسین۔ حضرات، بندہ ناچیز نے، بندہ حقیر نے کوشش کیتی کہ اپنے موضوع دے مطابق جو میرے ذمے لگایا گیا گفتگو کرے۔ اللہ دی توفیق نال گفتگو کیتی گئی۔ اللہ تعالیٰ میری تے تہاڈی حاضری غلطیاں توں درگزر فرما کے اپنی بارگاہ چ قبول و منظور فرمائے۔ میرے تہاڈے صغیرہ کبیرہ گناہ اللہ تعالیٰ اپنے کرم نال، اپنے فضل نال معاف فرمائے۔ جیہڑے ساڈے وچ بیمار نیں، اللہ سب نوں شفا عطا فرمائے۔ جیہڑے قرض دار نیں، اللہ قرض توں نجات عطا فرمائے۔ جتنے مسلمان ساڈے بھائی، بھیناں، ماواں، بیٹیاں، بزرگ، بچے حالت ایمان وچ دنیا توں جا چکے نیں، اللہ تعالیٰ ساریاں نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ ساڈے بڑے محترم بھائی دھنولے توں حضرت جناب عبدالرزاق مغل صاحب، انہاں دا بیٹا پرسوں وصال کر گیا۔ اللہ تعالیٰ اس بچے نوں جنت الفردوس چ اعلیٰ مقام دے۔ وہ میرے بڑے پیارے دوست ہیں، وہ قبلہ پیر سید محمد سعید الحسن شاہ صاحب چندیاں تلاواں والے، ان کے مرید ہیں۔ چونکہ شاہ صاحب کی طرف سے بندہ ناچیز کو خلافت ہے، میں چونکہ شاہ صاحب کا خلیفہ ہوں، تو اس لیے میرے وہ آقائے نعمت ہیں، تو مجھے ان سے بڑا پیار ہے کہ جو شاہ صاحب کے مرید ہوتے ہیں، مجھے تو ان سے بڑی محبت ہے، ہوگی، ہونی بھی چاہیے۔ تو اس لیے میں گزارش کرتا ہوں کہ سب دوست، اہل وصال جو لوگ ہیں، جو فوت شدگان ہیں، جو حالت ایمان سے جاتے ہیں، ان کے لیے ہر نماز کے بعد دعا ضرور کیا کریں۔ ہم کریں گے، ہمارے لیے بھی کوئی کرے گا۔ یہ دنیا ادلے کا بدلہ ہے۔ اللہ تعالیٰ حاضری قبول فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔